جو امام نے کسی محفل بیٹھن دا ڈھنگ بیان فرمایا، وہ محفل خوشی دی ہے یا غمی، برادری دا اجتماع ہے یا سیاسی اجتماع، جتھے کچھ لوگ اکٹھے ہوئے اور تینوں اس نشست بیٹھن دا موقع ملے، امیر المومنین آقا نے محفل اجبان دا انداز بیان فرمایا۔ تو جس بیٹھے ہوتا حضرت کلام دا پہلا جملہ امیر المومنین آقا فرمینے بیٹھ اٹھے جتھو اٹھائے کوئی نہ۔ توجہ فرمائیے جناب، ایک ایک لفظ دال سفر کرے سوت آباد دی سمجھ آسی، اتنے معرفت بھرے جملے۔ فرمایا بیٹھ ایسی جگہ تے جتھو اٹھائے کوئی نہ۔ سانو شوق ہوندہ ہے ولیمہ ہے تا دولے نال بیٹھا، سیاسی اجتماع ہے تا کسی عہدیدار نال، ایم این اے، ایم پی اے، منسٹر، کوئی انتظامی اجتماع ہے، بیروکریٹ، کمشنر، آفیسر، مخدوم، کسی بڑے بندے نال بیٹھا۔ میرے آقا دا سامنے جانے اگر تھوڑی دیر بعد جناب نو آکھیا گیا کہ حاجی صاحبہ جگہ دے وے کسی اور مہمان نو بیٹھن دیو، خان صاحب جگہ دے وے، فرمایا اگر تینوں اٹھا کے کسی نو بٹھایا گیا تیری عزت نفس مجروح ہو سی۔ اس واسطے میرے آقا فرمینے بیٹھ اٹھے جتھو اٹھائے کوئی